بادشاہ نے اوئے کر دیوے چڑھائی۔ ہن لکیں کسیاں نے پیٹیاں برچھی لٹکائی۔ رمبے شہر دوالے جا کے گھمنا پائی۔ میرداد پت ویاہون ٹر گیا، پچھے خبرے کوئی نہیں۔ پت ویاہون ٹر گیا، پچھے خبرے کوئی نہیں۔ او تاں نیاری نکلی آ دن چڑھدے تارے۔ او لٹ آیا ہتھ غلام دے، آ گئی بار وارے۔ لٹ آ ہتھ غلام دے، آ گئی بار وارے۔ او فوجاں جھرمٹ گھتیا ای رمبے شہر دوالے۔ گولی لرزہ کھا کے وے ڈگ پئی پچھواڑے۔ سہ پچھاتا گزری تے بڈھیاں کرن گیاں ہن کھاڑے۔ حضرت دامن ہاری واجاں ماردی آ، نی گولی ہووے تے واج دیوے، گولی جا پئی پچھواڑے۔ لتاں محل نال لگ گئیاں، سر ویہنی چ پھس گیا۔ ویکھیا جس ویلے آکھن لگی، بھجڑیاں نوں کھانی، روز ہی آہندی ہوندی سی، بی بی جی، جدوں کوئی تہاڈے اتے بھیڑ بنی، میں تہاڈی بڑی امداد کروں۔ ہن لتاں دی پوڑی لا دتی آ بئی مغلاں نوں بئی چڑھ کے لٹ لو۔ آپ جس ویلے وضو کر کے تھلے اتردی آ، آپ دی وڈی نونہہ ستی پئی اٹھدی آ، اک سپنا دسدی آ اپنی سس نوں، بئی کیہڑا سپنا دسدی آ۔ سن لئیں سسو میریے سپنے دیاں باتاں، میں ستی رنگ محالی تے مینوں آیا ہاسا، نی میرا چونک متھے دا ڈگ پیا۔ او چونک متھے دا ڈگ پیا، ہویا ای بڑا بڑاسا۔ نی میری دکھدی ریڑھی بجھ گئی اگ، تا رہ گیا آٹا۔ تے میرے نکوں بینسر ڈگ پیا، مونہوں نکلیا ہاسا۔ اڑیے گھر نی سوہرا ساڈا، سانوں جیہدا بھرواسا۔ ایہہ تاں نیاری بولدی پئی اوئے نونہاں تائیں، جیہدا تہانوں مان آ گھر تہاڈا سوہرا نہیں۔ آکھے لگ جاؤ میرے منو نیک صلاحیں، نہیں تے فجرے بدھیاں جاؤ گی او نی دلی دی راہیں۔ دامن ہاری آکھن لگی، نی کی ہو گیا؟ میرداد پت ویاہن ٹر گیا، کوئی اسلحہ تاں نہیں نال لے گیا؟ میرداد دی سجی مچھ، میری سجی میڈھی اک برابر آ۔ میں اوہناں ناری چوں نار نہیں، اک ناری، اک نریاں، اک حوراں، اک پریاں، اک لوکاں نے سنڈھیاں توں وٹا وٹا کے کھڑیاں۔ نی میں سنڈھیاں توں وٹا کے نہیں آندی۔ رات دا وکھا اے، تسیں توپاں بیڑ کے بہہ جاؤ، میں مگروں تہانوں اسلحہ دئی جانی آں۔ اوہناں نوں کی پتہ بئی فوج لڑدی اے کہ بڈھیاں لڑدیاں، جدوں دن چڑھی فیر ویکھی جاؤ۔ تے کی آہندے نیں، کٹھیاں کر کے کول بہا کے بئی اک جواب کردی آ کنہاں دے نال، اک اپنیاں نونہاں دھیاں دے نال، تے کی آکھدی آ؟ او دامن ہاری بولدی پئی نونہاں اگاڑی، سن لو نی نوہو دھیو میری، او لے لو مت ہماری۔ سن لو نوہو دھیو میری، او لے لو مت ہماری۔ اڑیو پکڑ بندوقاں بیٹھ جو جنیاں مٹیاریں۔ نی اڑیو گولیاں مارو ساڑ ساڑ۔ گولیاں مارو ساڑ ساڑ، گھت دیو غباری۔ دیو ممانی سر دی نی مغلاں نوں اک واری۔ تسیں فوج نٹھا دیو رانی، او دلی کون نکاری۔ دن چڑھدے نوں رانیو گلاں ہون بازاری۔ او کہنا دامن ہاری دا اوئے من سبھے گئیاں نی۔ کہنا دامن ہاری دا من سبھے گئیاں نی۔ اوئے اودن پکڑ بندوقاں رانیاں۔ پکڑ بندوقاں رانیاں بہہ ووٹی گئیاں نی۔ پنجاں پھلاں نال تل گئیاں سوئیوں پتلیاں نی۔ او تے آئیاں اپنیاں تے۔ گئیاں نی۔ پہلا فیر چلاؤندیاں اوئے بھکھ توپاں گئیاں نی۔ دوجا فیر چلاؤندیاں لے ہٹ فوجاں گئیاں نی۔ فوجاں ہوئیاں دبلے تے سب سدائیں پئیاں نی۔ پنجاں کوہاں دی رنج وچ سب لوتھاں پئیاں نی۔ او پنجاں کوہاں دی رنج وچ سب لوتھاں پئیاں نی۔ 500، 5000 چوں کل کوئی 500 رہیاں نی۔ 500، 5000 چوں کل 500 رہیاں نی۔ فوج نٹھائی رانیاں اوئے راہ دلی دے پئیاں نی۔ اونا چر نوں عالیہ آہندے نے اذاناں ہون لگ پیندیاں نے، فجر the time ہو گیا۔ اک آہندے نے مگروں رانیاں چانگراں ماردیاں نے فوج نٹھا کے، تے کیہڑا جواب کردیاں نے۔ ایہہ فوج چلی دلی نوں، وڈیاں اوئے بھاری اڑانگاں۔ خطرہ نہیں گا چور دا، شہری ملیاں نے بانگاں۔ خطرہ نہیں گا چور دا، شہری ملیاں بانگاں۔ کنا کو اوئے چر ای اڈنا آ باجاں اگے کانگاں۔ فتح کر لئی رانیاں مگروں مارن چانگاں۔ دن دا چڑھا ہو گیا، چٹا دن چڑھ گیا۔ آکھن لگی، رات تے لنگھ گئی آ، تے ہن کی کراں؟ اوہناں نے آکھیا، ساری فوج زنانیاں نے مار دتی۔ آہندے نے باہمن نوں کر کے تیار تے کدھر میرداد ولے توریا۔ جا، جا کے اوہنوں آکھ کڑماں دے بہہ رہیا، اوہنوں پچھوں دا کوئی پتہ نہیں گا۔ اک باہمن وچارا تر پیندا اے بھائی، اک راہ دے وچ مغلاں دے قابو آ جاندا اے تے اک پھڑ کے مغلاں دے نال پتہ کی کردے آ۔ ایہہ باہمن چلیا ملن نوں ویکھ چوہاناں والا ای۔ جپدا جاوے رام رام جیوں کرشن گوپالا ای۔ اوہنوں مغلاں مارے کوٹلے۔ مغلاں مارے کوٹلے، کیتا برے حالا ای۔ پہلی مارے دس دتا ہویا سب دولت مالا ای۔ رنبے چ ہے نہیں میرداد، سنجی پئی گڈیالا ای۔ آکھن لگا، تہاڈی فوج تے ساری بڈھیاں نے مار دتی آ، تے تسیں جا کے کی دسو گے؟ اوہناں آکھیا، مڑو پچھانہہ۔ جس ویلے فیر پچھانہہ نوں مڑے تے تابنہاری نے سوچیا بھئی اگے تے رات سی لنگھ گئی آ، ہن کی کراں؟ پا کے برقعہ، اچے اڈے والی پا کے جتی، اڑپ اڑپ کردی تر پیندی آ کدھر؟ مہمند خاں ولے۔ کیوں؟ اوہنے آکھیا، یاد رکھنا دوستو سخن میرا، گرج شیر نوں پنجرے پا دیوے۔ گرج نال مقابلہ کرے کیہڑا، وڈیاں وڈیاں نوں گرج نوا دیوے۔ گرج آن نہ کسے دی رہن دیندی، گرج مرد نامرد بنا دیوے۔ گرجوند دیوانیاں وانگ پھردے، گرج خاک دے نال رلا دیوے۔ کھوہ گیڑیا یار دی گرج بدلے، پانی مندراں تھلے پچا دیوے۔ شالا گرج نہ کسے تے بنے ویرو، اے گرج کتے دے پیر چما دیوے۔ جدوں تری آؤندی تابنہاری نوں ویکھیا مہمند خاں نے، تے کلی چ منہ کر لیا، باہر نوں پچھا کر لیا۔ اک جا کے تابنہاری آواز ماردی آ کنوں؟ اک مہمند خاں نوں، تے کیہڑا جواب کردی آ بھئی؟ اے تابنہاری بولدی سن مہمند چندا، جیورا چڑھے مغل پٹھان نے۔ جیورا چڑھے مغل پٹھان نے وے کم کردے مندا، تیریاں بنھن گے نوہاں دھیاں نوں۔ تیریاں بنھن گے نوہاں دھیاں نوں، کم نہیں گا چنگا۔ اج رنبے چ ہے نہیں میرداد، مشکل بنیا ای دھندا۔ وے دو گھڑیاں اج رکھ لے گل آپی رنبا۔ اک واری آ جے۔ کی آہندے نیں، میں خان اک بھرجائی دے نال جواب کردا تے کی آکھدا اے؟ اگوں محمد بولدا کی بات سنائی، نہ میں تیرا پیو رہیا نہ توں بھرجائی۔ اڑیے نہ میں تیرا پیو رہیا نہ توں بھرجائی، تسیں وسو وچ شہر دے نی میں کلی پائی۔ میر داد پت ویاہون تر گیا جنجے کھڑیا نائیں۔ پت ویاہون تر گیا جنجے کھڑیا نائیں۔ اج بھنگ پیا دے گھوٹ کے نی فیر کراں چڑھائی۔ تاں منیہاری بولدی سن وے محمد دیورا، تاں منیہاری بولدی سن محمد دیورا، آندی تیرے باجھوں محمدا۔ تیرے باجھوں محمدا میرا وے دردی کیہڑا۔ پوست بھجنا پالیاں نہ میں لاواں ڈیرا۔ اج رنبے چ ہے نی میرداد مشکل بن گیا جھیڑا۔ آہندا اوئے اگوں محمد بولدا نی کی آکھاں تینوں۔ سن بھرجائیے میریے میں سمجھاواں تینوں۔ سن بھرجائیے میری میں سمجھاواں تینوں۔ پت ویاہون تر گیا جنجے کھڑیا نی مینوں۔ اج 70 بجن بادشاہ دے نی خوشیاں چڑھ جان مینوں۔ 70 بجن بادشاہ دے خوشیاں چڑھ جان مینوں۔ دو گھڑیاں اج سمجھ لا میرداد توں مینوں۔ جدوں اینا جواب کیتا، اوس ویلے محمد خان آکھن لگا، میرے لہو دی تہائی آ، جنا چر میرے جان آ، ایہنے میری جان نہیں چھڈنی۔ اک واری آ جاندی آ، فیر محمد خان دی اک چڑھائی کر کے جاندا، بھلا وی کتنا جاندا۔ او چڑھیا پت جوان دا کر کر اوئے پیندا ای ہلے۔ او چڑھیا پت جوان دا کر کر اوئے پیندا ای ہلے۔ او سن گھوڑے اسوار کئی وڈھ کے اوئے کیتے تھلے۔ پر باقی دی فوج رہ گئی اوئے راہ دلی دے چلے۔ موڑ کے گھوڑا کتھے آ گیا؟ بھرجائی دے کول۔ تے مغلاں نے سوچیا، آکھن لگے، اوئے جا کے کی دساں گے کہ محمد خان دے کولوں اینی فوج مروا آئے آں، پچھانہہ مڑو۔ جس ویلے پچھانہہ مڑے تاں منیہاری آکھن لگی، دیورا، ایہناں نوں گھڑی دی گھڑی ڈک۔ اوہنے آکھیا، میرا ہن نشہ ٹٹا، میں نہیں جانا۔ لاہ کے برقعہ ولیٹ کے پیراں دے وچ ماریا، آکھن لگی، لے، جے توں نہیں جانا تے اوترا جے اوہناں سانوں بنھ کے کھڑنا تے اسیں اپنے آپ ہی چلیاں جانیاں۔ اک واری آ جاندی اے محمد خان دی، بھئی اک ہو کے تیار، فیر جنگ دے اتے جاندا اے۔ اک پہلا ہی کوٹلا کھا کے آہندے شہید ہو جاندا تے کتنا ہو جاندا اے۔ نہ اوہنے ساوی پیتی آ نہیں اوہ لایا سوٹا، نہ اوہنے ساوی پیتی آ نہیں اوہ لایا سوٹا۔ عملی آ گیا وچ میدان دے۔ او ویکھ آ گیا ای وچ میدان دے، نہیں اوہنوں آیا ہوٹا۔ مغلاں مار کے کوٹلا عملی بیدل کیتا۔ لے بھراوا میرداد نہیں اوئے میلہ کیتا۔ او دنیا اتوں تر گیا، لنگھ گیا ای چپ کیتا۔ تاں منیہاری روندی آ باہواں کھڑیاں کر کے، تاں منیہاری روندی باہواں کھڑیاں کر کے، او سر توں ہتھڑاں ماردی ہائے ہائے دیورا کر کے۔ سر توں ہتھڑاں ماردی ہائے ہائے دیورا کر کے۔ ساڈے بدلے محمدا توں ہن مر گیوں لڑ کے۔ ساڈے بدلے میں دعوے توں مر گئے او لڑ کے۔ رنبے جو ہے نی میر راز سانوں لے جان پھڑ کے۔ جدوں عالی جاہ ایہناں جواب کیتا، مگروں آہندے نیں کر کے کیہنوں تیار؟ میر عالم نوں۔ تامنا ہاری نے توریا، آکھیا، جا، جا کے اوہنوں دس، اودوں ای آوے گا جدوں سانوں پھڑ کے لے جان گے۔ میر عالم نوں اودھر تور دتا۔ اودھروں مغلاں نے پیا کے شراب ہاتھیاں نوں رنبے نوں سامنے کر دتے نیں۔ شاعر کہندا بھلا وی اک آہندے نیں، کس طرح آن کے بہندے آ رانیاں۔ او دارو والیاں بوتلاں مرزے منگوائیاں نی، دارو والیاں بوتلاں مرزے منگوائیاں نی، خونی ہاتھی سد کے اوہناں چا پلائیاں نی، دو دو تویاں پیڑ کے متھیاں وچ لائیاں نی۔ ہائے ہائے چھٹی پورے دی واہ۔ چھٹی پورے دی واہ وے چڑھیاں مستائیاں نی، چھٹی پورے دی واہ وے چڑھیاں مستائیاں نی، ہاتھی کیتے رنبے نوں سامنے۔ کیتے رنبے نوں سامنے، ٹکراں اڈ اڈ لائیاں نی۔ سنے دلیجا سرتلاں سو فیلاں ڈھائیاں نی۔ اودن پکڑی کٹارے رانیاں۔ او پکڑے کٹارے رانیاں جدوں باہر نوں آئیاں نی۔ مغلاں بھر کے گٹاں توں دھوہ لئیاں وے حودیاں وچ پائیاں نی۔ مغلو ستر بھننی نہ کرو راٹھاں دیاں جائیاں ای۔ اودھروں عالی جاہ کون آہندے نیں میر عالم کتھے چلا جاندا۔ موقع شہر دے وچ جا کے ویکھیا، میر داد بیٹھ کے تے دیوان خانے دے وچ بیٹھے نیں، شراب پیالہ پی رہے نیں۔ موڈھے نال موڈھا، گوڈے نال گوڈا، مچھ نوں تا، پگ نوں گھوٹا ہو رہیا۔ جا کے کھلو کے دہلیزاں دے وچ راوی اک جواب کردا میر داد دے نال، تے کی آکھدا اے؟ ایہہ کون مراثی بولدا، گل سن جے زمانہ۔ پیویں شراباں بیٹھ کے وچ دیوان خانہ۔ اوئے توں پیویں شراباں بیٹھ کے وچ دیوان خانہ۔ تیرا بھائی محمد مر گیا۔ تیرا بھائی محمد مر گیا لڑ کے وچ میدانہ۔ پرنیاں وے سب رانیاں دھیاں کل تماماں۔ ظلماں دے آ کے پیریاں وے وڈھیا وریاماں۔ ایتنی گل جدوں سنی بھرا دا مرنا اے، آہندے نیں کول اوہدا پتر بیٹھا اے وڈا بجلی خاں، اوہنوں مار کے تھاپی، اک میر دا جواب کردا اے کیہدے نال؟ اک پتر دے نال، تے کی آکھدا اے؟ او گل سنی میر داد نے تے کمب گئی ساری۔ گل سنی میر داد نے تے کمب گئی آ ساری۔ پتر اوئے بجلی خان اوہنے تھاپی ماری۔ میرا بھائی اوئے محمد مر گیا۔ میرا بھائی اوئے محمد مر گیا، جیہڑا جان ہماری۔ تہاڈیاں بھن لئیاں نیں رانیاں وچے تاون آری۔ بھن لئیاں نیں رانیاں وچے تاون آری۔ کرو تیاری ترن دی اوئے توں لو تلواری۔ جدوں ایہنے جواب کیتا، عالی جاہ اوس ویلے کون آہندے نیں میر داد چوہان اوتھوں چڑھائی کر لیندا اے۔ اک راہ دے وچ آؤندا اے، رانیاں بدھیاں نظر آ جاندیاں نیں۔ اوتھے لڑدے نیں، دو بچے مر جاندے نیں میر داد دے۔ رانیاں چھڈا کے اک آن کے گھر ارمان دے نال بہہ جاندا تے کس طرح بہہ جاندا۔ جنج اوئے میر داد دی جدوں ودیا ہوئی، جنج اوئے میر داد دی جدوں ودیا ہوئی، بھر بھر مٹھاں سٹیاں نیں، چھک رہیا نئیں کوئی۔ بھر بھر مٹھاں سٹیاں، چھک رہیا نہ کوئی۔ جوڑی اکو جیڈی آ اوئے، وچ فرق نہ کوئی۔ تاڑی لٹی بادشاہ دی، من وچ فکر پئی ہوئی۔ جنج میر داد دی اوئے کر لیندی آ دھائیاں۔ جنج اوئے میر داد دی کر لیندی دھائیاں، سورمے کرن تیاری ترن دی، ہتھیں تیغاں چائیاں۔ او بھجے جاندے سورمے، دیندے اوئے جان دہائیاں ای، او بدھیاں ہوئیاں رانیاں۔ بدھیاں اوئے ہوئیاں رانیاں، نظری اوہناں دی آئیاں ای۔ بدھیاں اوئے ہوئیاں رانیاں، نظری اوہناں دی آئیاں ای۔ دو پت مر گئے میر داد دے، رانیاں جا چھڈائیاں ای۔ پت مر گئے میر داد دے، رانیاں جا چھڈائیاں ای۔ دو پت مر گئے میر داد۔